جمعے کا دن تھا، نماز جمعے کا وقت ہو چکا تھا۔ شمر لعین حضرت فاطمہ کے لال کے سینے پاک پر سوار تھا اور امام مظلوم حسین نے پوچھا، کون سا وقت ہے؟ شمر نے جواب دیا کہ جمعے کی اذانیں ہونے والی ہیں۔ جگر گوشہ بتول نے فرمایا، ذرا ٹھہر جا، میں بارگاہ ایزدی میں دو فرض ادا کر لوں۔ خون سے وضو تو کر ہی چکے تھے، قبلہ رخ ہو کر اور تہ خنجر بھی دو رکعت نماز ادا کر گئے۔ شمر لعین قریب آیا تے امام مظلوم نے فرمایا تے کون سا وقت ہے؟ جواب ملا، جمعے کی اذانیں ہو رہی ہیں۔ فرمایا، او ظالما، ذرا ٹھہر جا، مجھے دو فرض ادا کر لینے دے۔ پھر شاہ حسین دا بدن مبارک یارو تیراں نال پرو دتا۔ تے فیر وی سید ریت تپتی تے، تے نیت نماز کھلوتا۔ تے جاں سجدے وچ لال علی دے، تے سبحان اللہ پڑھیا۔ تے ادھر شمر لعین حرامی آن سینے تے چڑھیا۔ چمن والی تھاں نبی دی اتے خنجر چلایا۔ تے پھاڑ دتا قرآن دا ورقہ، عرش عظیم ہلایا۔ تے بی بی زینب خیمے وچوں تے باہر آن کھلوئی، اجے نہ ماریں ویر نوں شمرا، تے اجے پوری نماز نہیں ہوئی۔ تے شاہ فرمایا، شمر، تیرے تائیں تے میرے من آئے سوال چار، تے کریں نہ بے ادبی، پگ میری دی اوئے تے میرے نانے دی دستار۔ تے میری بھین دے سر توں چادر نہ لاہویں، او ازل دی پردہ دار۔ تے عابد دے پیریں کڑیاں نہ پاویں، او بے کس تے بیمار۔ تے کر کے قید علی دیاں جائیاں نہ پھیریں آ شہر بازار۔ تے بی بی شہر بانو سیدہ زینب صبح سے رو رو کر تھک چکی تھی اور آنسو خشک ہو چکے تھے اور آنکھیں پتھرا گئی تھیں، مگر وہ قیامت خیز منظر دیکھ ہی رہی تھیں کہ نظریں اٹھائیں تو سید مظلوم کا سر نیزے پر تھا۔ دونوں کی چیخیں نکل گئیں اور بے ہوش ہو کر گر پڑیں۔ ہوش آئی تو پھر دیکھا کہ دوش مصطفیٰ کے سوار کی لاش، گھوڑے دوڑ رہے ہیں۔ بہن زینب سے ضبط نہ ہو سکا اور آواز دی کہ عمر بن سعد، اگر ہمارا سب کچھ لوٹ لینے کے بعد بھی تیری عداوت کی آگ نہیں بجھی تو ذرا اپنے لشکر کو پیچھے ہٹا دے، تاکہ میں اپنی بھائی کی لاش کو اپنی جھولی میں اٹھا لوں اور پھر تیرے گھوڑے شہید بھائی کے ساتھ اس کے بہن کو بھی کچل دیں۔ امام پاک کا وفادار گھوڑا میدانِ کربلا میں ادھر ادھر دوڑتا پھرتا تھا اور زمین پر اپنا سر مارتا کہ بی بی زینب کے پاس کس منہ سے جاؤں، اور جب وہ میری پیٹھ پر اپنے بھائی حسین کو نہ دیکھے گی تو اس کا کیا حال ہوگا؟ آخر وہ سید مظلوم کے خون میں اپنے منہ کو ڈبو کر زمین پر سر ٹپکتا ہوا خیموں میں آ گیا۔ سیدہ عالم نے گھوڑے کو خالی دیکھا تو گریہ زاری سے عرش کا دل ہلا دیا اور پھر گھوڑے سے پوچھا، خالی گھوڑا ویکھ کے زینب تے روندی کر کر زاری، تے ویر میرے نوں کتھے چھڈ آیا، تے دس حقیقت ساری۔ تے کس نے خنجر چلایا اس دے، تے کس نے ماریا اے دھاڑاں، تے کیکر فیر زمین تے ڈگیا او عرش عظیم دا اے تارا۔ Please subscribe my channel. Shah حسین دا اوئے بدن مبارک تے یارو تیراں نال پرو دتا۔ تے فیر وی سید ریت اوئے تپتی تے نیت نماز کھلو دتا۔ Please subscribe my channel. تے جاں سجدے وچ لالا علی دے تے سبحان اللہ پڑھیا۔ تے ادھر شمر لعین حرامی آن سینے تے آئے چڑھیا۔ Please subscribe my channel. تے چمن والی تھاں نبی کریم دی تے اتے خنجر اوئے چلایا۔ تے پھاڑ دتا قرآن دا اوئے ورقہ تے عرش عظیم ہلایا۔ Please subscribe my channel. تے بی بی زینب خیمے وچوں تے باہر آن کھلوئی۔ تے اجے نہ ماریاں ویر نوں شمرا، تے اجے پوری نماز نہیں ہوئی۔ Please subscribe my channel. تے شاہ فرمایا شمر دے او تائیاں، تے میرے من سوال اج چارے۔ تے کریں نہ بے ادبی او پگ میری دی، تے اے میرے نانے دی دستار اے۔ Please subscribe my channel. تے میری بھین دے سراں توں چادر تے نہ لاہویں اوئے ازل دی پردہ دار اے۔ تے عابد دے پیریں کڑیاں تے نہ پاویں او بے کس تے بیمار اے۔ تے کر کے قیدی علی دیاں دھیاں اوئے، تے جائیاں نہ پھیریاں شہر بازارے۔ Please subscribe my channel.